اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا قاری محمد یامین صاحب اور دیگر علماء کرام اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم و محترم نقباء پاکستان دے امیر جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اجدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب ملک افتخار علی ایڈوکیٹ صاحب جناب ملک انتظار علی ملک وحید علی جناب ملک نوید علی صاحب اور انہاں دے دیگر تمام رفقاء اور معاونین جنہاں نے اس عظیم الشان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انعقاد فرمایا۔ آپ جس گاؤں ترگاہ دے اندر میں اور آپ احباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودی چھ تشریف لکے آئے اور صدقہ راتاں دا جنہی نبی کریم نے غار حرا اور غار سور دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئیو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چا اللہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ گرامی قدر حضرات گاؤں دا نام ہے ترگاہ او کوئی بابا جی بیٹھے سان تے بارو آواز ہے سنترے لے لو، بابا جی بے ہوش ہو گئے، ہوش آیا تے اللہ دے ولی نے مریدہ نے فرمایا او جڑا بولی پہ لگاندہ سی انہوں نے بلا کے لے آؤ، انہوں بلا کے لے آئے تو انہوں نے فرما دینے کہ ایک باری پھر وہ بولی جڑی بولی انہوں نے کہا جی میں سنترے بیچ رہے ہیں مالٹے بیچ رہے ہیں تو میں آواز دیتی ہے سنترے لے لو، انہوں پھر بے ہوش ہو گئے، پھر اٹھ کے فرمایا پھر ایک باری کہا انہیں کہا جی سنترے لے لو، پھر بے ہوش ہو گئے، مریدہ ہوش کرایا، وہ بندہ چلا گیا، پوچھے حضور وہ سنترے بیچ دے تسی کیوں بے ہوش ہوندے ہو؟ آپ فرمایا وہ کہندہ ہے سنترے لے لو جڑے سانگ لگ جان او تر جاندے نے تو تسی تر گا، ٹھیک ہے اس واسطے میں کہ اللہ کرے ترے رہو بھائی، رب تعالیٰ تو انہوں ترے رکھے ہمیشہ، بڑے خوش نصیب لوگوں اللہ کریم نے توفیق عطا کی تھی نبی پاک دا میلاد منایا، اللہ کریم سب دا انہاں قبول فرمائے۔ رضوی صاحب قبلہ نے میرے بارے جتنے بھی الفاظ فرمائے یہ دن رات اسی کٹھے ہونے ہیں کسی نہ کسی محفل روزانہ دنوں اسی کھاریاں ساج رات نو پھر الحمدللہ ان توڑی خدمت چا حاضران کل پھر یقیناً کسی نہ کسی پرسو محفل کٹھے ہو جاواں گے تو یہ جڑے بھی الفاظ میرے واسطے فرماندنے حسن ظن ہے نہ دا اللہ کرے یہ جن دا بیان کر دینے موجودہ ہو جاواں، اللہ کرے اس طرح دا اللہ منو بنا دے وے کہ جس طرح دا توڑے گمان نے، اللہ کریم سانو سب نو اپنی بارگاہ دا مقبول اور مستجاب رکھے، چورائی ساؤنڈ سسٹم والے بھی اللہ تعالیٰ توانو بھی دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ منو انتظامیہ دی طرف تو کوئی عنوان تے نہیں دیتا گیا مگر میرا خیال ہے ماں دی شان دے متعلق آج دی محفل مبارکہ ہے تو میں آیت مبارکہ بھی اس سیمت دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا، اسے ہی آیتی جو میں تانوں ماں دی شان بھی سنانی ہے۔ آج میرا دل کر دے کہ میں تانوں پہلے نبی پاک دی امی دی شان سناواں جس امی نے کائنات دیاں ساری ماما دی لاج رکھی ہے، پھر میں تانوں حسنین کریمین دی امی دا ذکر پاک سناواں، پھر میں تانوں امت مصطفیٰ بھی چند ماما دا ذکر سناواں اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجوانوں کہ یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئی، گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے؟ تو اللہ کرے کہ اج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت تے ادب دی توفیق عطا فرمائے تے جنہاں دے ٹول گرا انہاں دی قبراں منور فرمائے۔ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی جڑے رسول بھی ہے نبی بھی ہے امی بھی ہے۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون فرمایا
اتباع کیے. اہل علم نے اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اتباع کہندے نے. اللہ فرماندا الذین یتبعون الرسول، وہ لوگ جنہ میرے محبوب دی پیروی کی تھی، جنہ میرے یار دی اتباع کی تھی، جنہ میرے یار دا رنگ چڑھا لیا. فرمایا الرسول النبی الامی، رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے. آج جڑا لفظ امی ہے اے اج میری تقریر دا عنوان ہے. بعد لوگوں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ. او جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ، مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے. کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے، نبی پڑھاون واسطے آندے نے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لے کے آندے نے. پھر نبی نو کون پڑھاندا ہے؟ اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا. یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد وچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی. تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جیڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی بات آسان نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے، وہ لفظ امی ہے. اللہ نے فرمایا النبی الامی، او نبی ہے جڑا امی نبی ہے. گرامی قدر حضرات، کائنات دی تاریخ گواہ میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے. پڑھائی قرآن ورگی کتاب ہوئے، پڑھان والا رب ہوئے، پڑھن والا مصطفیٰ ہوئے. وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا. فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اے میرے حبیب جو تو نہیں سہ جاندہ اساں تینوں بھی عطا کر دیتا ہے. ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ نے فرمایا قلیل آئے ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیلا یہ تھوڑا ہے قلیلا. یار دیواری آئی تے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، ساری دنیا دا علم قلیل ہے، محمد علم عظیم ہے. تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے؟ علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے. تو گرام کی قدر حضرات جے لفظ امی تے گفتگو کریے وقت درکارے. آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کراں جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا. ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے. اب بکلا کھولو جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اسٹیج والے میں سنے شام دا تسی بولے نہیں، تسی بھی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی. رضوی صاحب میرے نال اسی دوویں کٹھے میں انہاں نال سا کھا رہی ہاں تے انہوں نے بڑی سبحان اللہ آکھی تے انہاں سویرے لوگوں نے دس دینا کہ بھائی کھا رہی ہاں تے بڑی سبحان اللہ کروائی تے جڑے گوانڈی سن انہوں بولے نہیں انہوں کولو. ہن مینوں لاما نہ دلوایا جے تے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جو صبح لوگ پوچھاں تیرے گلے نو کی ہویا؟ آکھی راتی کملی والے دی امی دی شانہ بیان ہو دیا رہی ہیں میں سبحان اللہ کہندا رہا. جنہوں اپنی امی نال جنہ پیارے انہوں اچھا بولے سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا سنے کیمرے والے ہیں اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا گیا. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل.
پروردگار نے فرمایا یہ وہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا وہ نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی جو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ وہ نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماما والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ کی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے پر جب محمدی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات میں دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بچ آمینہ ورگی ماں کوئی کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ایک النبی الامی ماں والا نبی وہ جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کلیجے ٹھنڈ پئی اونچا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں اے میلادی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اونچا بولو سبحان اللہ فرمایا النبی الامی ماں والا نبی رضوی صاحبو ماں میں دے بارے جب پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں ہنو جیدہ جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ چکے میرے نال ایک بری مل کے پڑے آجے تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں بھائی میری آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں اللہ نے قرآن سے سماؤ دیا شانہ بیان فرمایا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ اللہ یادو باللہ نقل کفر نہ باشد لوگ کہندے مشرکین سن قرآن کہندے ساجدین سن ہو رچا بولو سبحان اللہ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ آؤ اس ماں دی شان بیان کران جدہ نام ہی آمنہ ہے آمنہ دا تین معنی آمنہ دا معنی امن والی وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی آمنہ دا معنی ایمان والی تے جدہ نہ ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاندے میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بے جائے نا
میں بات اتھو شروع کرنے لگا 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے 4.5 سال جد عمر ہوئی نا تے اماں حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی میں الحمدللہ جدو بھی مدینے جاواں نا مکہ مکرمہ جاواں میں ایک باری اماں حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا جس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی یورپ بھی پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں میں اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا تو اتھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے اتھے اج بھی میرے نبی دے ساماں دی خوشبو ہے اماں حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے بل ٹریاں نا تے اپنے پنڈ بنو سعد قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا تے اپنے آپ نو فرما لگی اے دے باج تے تیری گھڑی نہیں گزردی راتاں کی میں گزاریں گی اماں حلیمہ چکے کملی والے نو سینے لا لیا تے نالے روے نالے متھا چمے رخسار چمے لب چمے تے روندی روندی مکے آگئی جدو مکے دیاں دیواراں نظر آئیاں تے اماں حلیمہ دیاں چیخاں نکل گئیاں اماں حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی وچ جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چ دے دے اماں حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چ رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاوانال میرا یتیم پالے آئی مانگ کی مانگنی ہے مانگ کی مانگنی ہے اماں حلیمہ رو کے کہنے لگی آمینہ نا مینوں تحفے چاہیے دینے نا مینوں بکریاں دے نا مینوں دنیا دا مال چاہیے دے سیدہ آمینہ فرمان لگی نی حلیمہ مانگ کی مانگنی ہے حلیمہ دیا چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے فرما دیا آمینہ مینوں کچھ نہیں چاہیے دا آمینہ حلیمہ مر جائے گی جے کچھ دینا ہی مینوں اپنا محمد دے محمد دے دے اے دے باج میرا دل نہیں لگنا مینوں اپنا محمد ہی دے دے واہ نبی دی ماں تیری عظمت تو صدقے جاواں سرکار دی امی نے کملی والا چکیا تے مڑ حلیمہ دی گود چ رکھ دیتا آکھیا جا حلیمہ مڑ لے جا اما حلیمہ دوبارہ لے گئی پال دی رہی 4.5 سال پال کے دوبارہ دے گئی میری ملت دے نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا تے ایک دن نبی کریم باروں گھر آئے تے آ کے تے اے دائیں بائیں دیکھیا سارے کمرے دیکھے ماں نظری نہ آوے ماں نظری نہ آوے تسا کدے دیکھے بچہ باروں گھر آوے نا تے بیڑے چ قدم رکھنے پہلی آواز پتہ کی دیں دے ماما باپ بھی گھر ہوئے دادا بھی ہوئے دادی بھی ہوئے پھوپھیاں بھی ہوئے چاچے بھی ہوئے سارے بیڑے چ موجود ہوئے ماں نہ ہوئے تے بچہ سارے کمرے چ جاندے میری ماں کتے رہے بچہ ادھی رات میں بھی روے نا سارا دن منہ چمن والیاں پھوپھیاں سارا دن موڑے تے کھڑامن والے چاچے سارا دن چیز لے کے دین والا باپ تے دادا سارا دن لاڈ اٹھاون والی دادی پر جدو ادھی رات میں بھی بچہ روے نا تے سارے پتہ کی کہندے نے ماں نو کہندے نے انہیں چپ کرا انہوں چپ کرا کیونکہ سارے نو پتہ ہوندے نے جو ہی ماں دی گودی چ جانے نے چپ کر جانے ماں نو بچے دے باج کوئی نہیں سمجھدا تے بچے نو ماں دے باج کوئی نہیں سمجھدا اے عید گزری ہے نا عید دی نماز پڑھ کے تسا سارے ترگا والے سارے نوے کپڑے پا کے عید بنائی ہوئے گی پر عید والے دن کدے غور کیتا ہی اور جنہ دیگا ماما ٹر گئی سنو وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا انہوں نے عید بھی عید نہیں لگ دی جدو ماما ٹور جا ماں دی قدر کسی اس نے پوچھ جنہوں امی نو ملن قبرستان جانا پہندے جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندے انہوں نے پوچھ ماں دی قدر کیے تے باپ دی شان کیے میری ملت نوجوانوں سرکار بچپن 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی
رو کے تے میرے آقا جا آسمان ور ویکھیا تے اکھاں وچ اتھرو، اکھاں چ اتھرو تے آکھیا میری امی کتے وے؟ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے۔ سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پی روے۔ ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدو اس مقام تے پہنچے نا رضوی صاحب دی روح تڑپ گئی، کہندا نبی کریم دی 6 سال دی عمر تے ماں رو دی ویکھی نا، نبی کریم علیہ السلام نے جا کے ماں دے گلے چ باواں پا لیاں۔ بچپن ہوئے تے ماں روندی ہوئے تے بچے نو نہیں پتا ہوندا ماں کیوں روندی ہے، پر بچہ ماں دے نالوں بہتا رون لگ پیندا ہے۔ میرے نبی ماں دے گلے چ باواں پائیاں، لب ماں دے لباں تے رکھے تے کون ہے دیوالی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے، تو میری ماں ہو کے کیوں رو رہی؟ اماں کیوں رو رہی؟ سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ۔ نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ آکھے ہیں، امی جی دادا جی نے کچھ آکھے آئے۔ سیدہ آمینہ فرمان لگی ہمیں سونے مینوں کسے کچھ نہیں آکھے اماں جی روندے کیوں؟ سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ، فرمان لگی مینوں کوئی غم نہیں، امی جی روندیاں کیوں؟ سیدہ آمینہ متھا چم کے فرمان لگیاں تے سونے اج مینوں تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں نے، اج مینوں عبداللہ دی یاد آئی ہے۔ میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلاں دے پتنوں چکے ہوئے مہاراں اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدیاں لگیاں باولے چپ نہیں کر دے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان چاہیے کہ سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ اج تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں نے۔ نبی کریم آکے اپنے دادا دی گود جب بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھیلے آؤ، کہنے لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں، دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہنے لگے سونے آؤ کدے منگ کے بیختے صحیح میں تمہیں جگ تیریاں زلفاں دے کڑلا تو وار دیواں۔ نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگدا ہے اپنے ماپیاں تو داس ہے، اجازت ہوے تے اپنی امی دے نال نانکے مدینے ہو آؤ۔ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا، نوجوان پہلی بار میرے آقا اپنے نانکے امی دے نال جا رہے، پہلی بار میرے آقا مدینہ طیبہ وال جا رہے۔ نبی کریم دے نانکے مدینے نے، حضور دے ابا جی دے نانکے بھی مدینے نے، نبی کریم دے دادا جی دے نانکے بھی مدینے نے۔ جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکیاں واسطے تیار ہوئیاں، حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناؤ لے بھیجی آؤ۔ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا، 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے آؤ، اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی۔ سیدہ آمینہ اپنے شوہر دے مزار تے آئیاں، نالے رندیاں نالے پیارے کر دیاں نے، نالے کہن لگیاں عبداللہ میں نو کلیاں چھڑ گیا گیا سے، پر ویخ اللہ نے میں نو کلیاں نہیں رہن دیتا، آبیخ میں تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئی گی،
گلشن سے کڈا سونا پھل محمد لگے آئی نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نل گزاریا اے 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے اے صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندا سے میں بچپن جو تھے تیراکی کردہ رہا حضور نے فرمایا او محلے دی کو بچی ہوندی سی میں بچپن جو دے نال کھیل دا رہا اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا سارا قافلہ مکے وال جا رہا رستے دے اندر ایک پہاڑی آئی مقام آیا جدہ نام ہے مقام ابوا اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو مقام ابوا دی پہاڑی آئی نا اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سید آمنہ نے بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار ہے کہ سید آمنہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ہے نبی پاک دی گودی دے در ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ایمن کول کھلو کے پیاں رو دیاں ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سی میرے نبی نے بچپن تو پال کے جوان کیتا او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی او دی کنیت ایمن ہے او کالے رنگ دی عورت ہے کہ آن دی ہے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھ دے نے کملی والے ایک کالی جی بی بی کون ہے تے نبی کریم نے فرمانا امی بعد امی فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی تے آکھے چپ کرو ایک کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے تے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے میرے نبی نے فرمایا میں محمد والویخ لو میں ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا ایمن کول کھلو کے رو رہی ہاں ماں نو بخار دے نل غشی دے دورے آرے نبی پاک دے 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے نبی پاک اپنی ماں دی ظلفہ چاہاتو پھیر دینے تے نالے روکے کہتے اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی نوجوانوں اس ویلے سیدہ آمنہ نے اچانک اکھیاں کھولیاں کتابہ دے اندر لے کے جا سیدہ آمنہ دیا آخری ویلہ آ گیا سیدہ آمنہ یا آخری ہچکیاں لینے لگے پہیاں کملی والنا یا آخری ویلے سینے نہ لالے عربی دے شیر پڑھ دیا وانے نہ لے رو کے فرما دیا ٹھل چلیاں فرما دیا نہیں میں امن میں ٹھل چلیاں نہیں میرے محمد خیال رکھنائی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے نہیں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میں ٹر چلیاں جنہ دیا ماں بچپن جو چھڑ جاندیاں نے او بچے دیوارہ نہ لگ کے روندے نے جنہ دیا ماں ٹر جاندیاں نے او لادا نکرہ جو بیٹھ کے روندیاں نے فرما دیا نہیں میں امن میں ٹر چلیاں میرے محمد نو رون نہ دیمی نوجوان ترگہ والے قرب و جبار دیانے والے ہو او جڑ ویلے ماں دیا آخری ویلہ آندائے ماں نے کدے نہیں آکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آجائے ماں کدے نہیں آکھیا وچکار لے دا خیال رکھے آج او جدو ماما دے آخری ویلے آندے نہیں ماما کہہ ہیں میرے نکے دا خیال رکھے آج سیدہ آمینہ دا آخری ویلہ آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹھل چلی ہوں نہیں میرے محمد خیال رکھنائی یہ نکرہ جو بیٹھ روے گا میری قبر جو رو تڑپ جائے گی میں امن نے پھڑ کے کملی والا سینے لا لے آؤ سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بر بے کے عربی دے شیر پڑھن لگے پہیاں فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے سارے آنے
فنا ہو جانا ہے فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے ام ایمن کہنے لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے کملی والا پھڑ کے سینے نہ لا لے آؤ فرمان لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رواگی نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواز کر گے شکر گر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو خربو جبار دیانا والے ہو اے مرنا دے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دے کلوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے باؤ تو مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا میں عمل فرما دیاں نے تھوڑی دیر کملی والے مان گودی جلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ام ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیٹھ مڑ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے ام ایمن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو گہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانوں امام بہتی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھروں نے صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے آنکھیں دکھ دیتا ہی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندہ کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیا یادیں آ رہی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی
آمین آمین ماما باوج محمد بخشا کون کرے رکھوالی زندہ باد زندہ باد زندہ باد زندہ میرے آقا نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میں محمد دا دل کر دے میں تے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او حجرت میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری امی دی آواز آبے محمد میری گل سو جاؤ فرمایا میں محمد دا جی کر دے میری ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں ایک واری سبحان اللہ بولو جی عید دے دن سانتے تُسی نوجوانوں شاپنگ کرن گئے نا اپنے اپنے شہر دے اندر تے کئی ایسے بھی سن جڑے امی نو پوچھ کے نہیں گئے ابو نو دس کے نہیں گئے اج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر یا تے بول دے نہیں تے یا بول پیمن تے کہندے نے اکتا کے بول دے پر جڑے نبی دا تو کلمہ پڑھے نا اس نبی نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی بولی دی قدر کری اٹھڑ گئی نا یقین کر پھر رات نو اٹھ کے رویا کریں گا میرے کل ایڈوکیٹ صاحب ایک دن بڑے کے وڈیرے جے بابا جی بیٹھے میں بابا جی انہوں نے پوچھا کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی تھے غربت چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ ٹر گئے تو رب نے بڑے کرم کر دیتے نے اللہ کٹھیاں بھی دے دیتی ہے کارا بھی دیتی ہے رب دے فضل ہو گئے غربت بھول گئی تو دکھ بھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہے میں دیکھا کہ بابا دی آنکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہوتے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا تے سارے نظری آن دے ایک ماں نظری نہیں آن دی دل کر دے کدے ماں ہوئے اس تو پہلے کہ تینوں حسرت ہوئے کدے ماں ہوئے کدے ابو ہوئے انہ دے ہوندے انہ نال پیار کر لو تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے اپنی کتنی عیداں خراب کی تھی تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کتنی زندگی دی راتاں جاگ کے گزاری ہے جڑے ابو نو تو پوچھنے نا ابو جی تسا میرے واسطے کی کیتا ہے تینوں پتا ہی نہیں اس باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے تو پوچھنا ابو جی کیتا کی تو اڈے پنڈ دے کسے ایک بندے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈ والے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے ایدہ لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے او یار 10 مرلے دا پلاٹ ہوئے تے لوگ کہندے نے بڑا امیر ہے او مائی کنی امیر ہے جدے قدمت تھلے رب دی ساری جنت ہے جدے قدمت تھلے ساری جنت ہوئے زمین پہ آسمان دی جتنی مخلوقات ہے نا جتنی تخلیق کائنات ہے یہ ساری کٹھے کر لیے تے جنت دے ایک انچ دے برابر نہیں ہو سکتی تو مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت ہے 10 مرلے دے پلاٹ دا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے ایڈی امیر مائی کپڑے ساری زندگی ساڑھے بابے دے تو ہوئے جتی ساڑھے ابو دی پالش کرے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے میں نے سچی دسو وہ جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتہ کر دیو بابا کی نہیں کشان والا ہوئے گا وہ جدیاں ماں بھی خدمتہ کرے اور باپ کتنی عظمت والے جدیاں ماں بھی نوکریاں کرے یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر میں ممبر رسول تے بے کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا
سویرے اٹھ کے ماں دے قدماں تے بوسا دے، اپنے باپ دے ہاتھاں تے بوسا دیا کر۔ میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات فرماندے سن کہ جب میں جلسے تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ لوگ فرماندے نے ایڈا وڈا میرا نام لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تو میری وڈیری ہی جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے ہن تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریبا 1:30 ہو گئے، 2-2:30 بجے گھر جاؤ گے نا تو جا کے دروازہ کھڑکائے ہو تو ویکھو ماں جاگ دی ہوگی گی۔ پتر گھر نہ ہوں تے ماما نو نیند نہیں ہوندی، تے ماما نو تیرے دروازے دی وہ تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جوتی دی آواز نہیں جگان دی۔ جب پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندی ہیں۔ ایسا ماں دا اپنی اولاد نہ کو کنیکشن ہوندا ہے۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوگی تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے، وہ جوس با آگئے ہیں نہیں سمجھے۔ لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہارہ تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے، پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں دا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں دا، پر پیار نہ کہہ دیئے جوس با آگے فرما دے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجی ٹھنڈ پا دے دیئے۔ تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب کہنے والے زمانے چ لکھنا ہون گے، پر او جنہوں تو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی نا۔ یہ ماں ٹوڑ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا، کوئی میری امی ورگا میں نو بولا ہے، کوئی اون جو پیار کرے جی میں ابو کر دے سن، پر یہ نہ ورگا کوئی ہوئے تے کرے، نہ ماں ورگا کوئی بلان دا ہے تے نہ ابو ورگا کوئی پیار کر دے۔